فرمایا وَنَّحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ فرمایا میرے بندے آؤ میں تیری شارگ دے بھی نیڑے آؤں اس واسطے ایک مسئلے دا تے پتہ چلے آؤ رب نو جدوں بھی پکارو جس حالت دے اندر بھی پکارو عرشاں والا رب اپنے بندیاں دیاں صداواں سندا اے اس واسطے محبت دی دعوت دینا چاہنا وا در چھڈ کے رب دے دارے ورگا در چھڈ کے رب دے دارے ورگا در چھڈ کے رب دے دارے ورگا کسے غور دے دار تے جائے کیوں او سب دیاں پوریاں کار دائے رب سب دیاں جوڑیاں بار دائے او سب دیاں پوریاں کار دائے رب سب دیاں جوڑیاں بار دائے پلہ غیر دی اگے وچھائے کیوں او سبحان اللہ در چھٹ کے رب دے دارے ورگا در چھٹ کے رب دے دارے ورگا او خالق مالک سب دائے بس سجدہ اس نو سجدائے او خالق مالک سب دائے بس سجدہ اس نو سجدائے کائنات داتا اللہ کائنات داتا اللہ کسے غور نو داتا بنائے کیوں در چھڑ کے رب دے دارے ورگا اور بات یہ کر دینا چاہنا آقا دی ذات نو چاند دے گا او دے دین تو جان لٹان دے گا سونے دی ذات نو چاند دیا تو جیڈ تو جان لٹان دیا جدو کلمہ نبی دا پڑے آئے جدو کلمہ نبی دا پڑے آئے کسے غور دے پیچھے جائے کیوں در چھڑ کے رب دے دارے ورگا تے جڑا یار صدیق کی عمر دائے عثمان غنی حیدر دائے بس یار حضور دے ملے جاون بس یار حضور دے ملے جاون ہائے یار حضور دے ملے جاون کسے غور نو یار بنائیے کیوں در چھڑ کے رب دے دارے ورگا